السلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام موجود محترم سادات کرام علماء کرام نعت خانہ شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ اصال ثواب سالانہ ختم پاک اور سالانہ اصال ثواب دی محفل بسلسلہ برسی ملک نصر اللہ اوان صاحب مرحوم و مغفور سابقہ نائب ناظم یوسی ہیڈ مرالا جنہاں دی سالانہ اصال ثواب دی سلسلہ اجمع اور آپ احباب حاضران اج دی اس محفل مبارکہ دے بانی ملک صاحب دے برادران جناب ملک ظفر اللہ اوان صاحب ملک عصمت اللہ اوان صاحب ملک ثناء اللہ اوان صاحب ملک اجاز حسین اوان جناب ملک عرفان حسین اوان صاحب اور صاحبزادہ جناب ملک سلمان نصر اللہ اوان صاحب اور محمد حمزہ عرفان صاحب اوان جنہ دی دعوت میں اور آپ احباب حاضران دعا ہے کہ 10 محرم دی کربلا دی دوپہر دا صدقہ اللہ ساڈی سپہر نو قبول فرمائے انہاں راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار ثور تے غار حرا چ گزاریاں اللہ مرحوم جناب ملک نصر اللہ اوان صاحب دے قبر دیاں راتاں منور فرمائے انہاں دے درجات دی بلندی فرمائے انہاں دی زندگی دیاں نیکیاں قبول فرما کے اللہ اپنی شان اور اپنی ذات دے لائق اجر کثیر عطا فرمائے. گرامی قدر حضرات اج دی اس محفل مبارکہ دے نقیب محفل آل رسول نصر رسول جناب صاحبزادہ پیر سید اکرم شاہ صاحب گیلانی آپ اسٹیج دی زینت ثناخان رسول جناب محمد افضل قادری صاحب جنت دی وساطت اور معرفت میں آپ احباب دی زیارت لی حاضران میرے انتہائی معزز و محترم جناب ملک محمد نواز صاحب آپ تشریف فرمانے اور دیگر معززین علاقہ بھی تشریف فرمانے. وقت دی قلت دے پیش نظر میں چند باتاں آپ احباب دے گوش گزار عظمت والد دے حوالہ نال کرنیاں. انداز بیاں گرچہ بہت شوخ نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. قرآن مجید 1249 نمبر ہے گاڑی کا، اگر کسی دوست کی ہے تو کچھ مہمانوں نے لاہور سے عمران ایوب بھائی نے جانا ہے. 1249 جس گاڑی کا نمبر ہے وہ دوست ذرا گاڑی سائیڈ پہ پارک کر. قرآن مجید فرقان حمیدی سورۃ البلد دی ابتدائی آیات بینات تلاوت کرنے کا شرف حاصل کیتا. ان آیات وچ اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا مینوں قسم اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا. یاد رکھی قسم دی تعریف ترشیات دی کتابہ دے اندر یہ لکھی کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معتبر چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جاتا ہے. اسی اپنی بات نو پختہ کرنا ہوئے یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں. اللہ جدو کسی چیز دی قسم اٹھاوے تو دیا دو وجہ ہو دیا. اللہ جڑی چیز دی قسم اٹھا رہے یا تے اللہ دی عظمت دسنا چاہ رہے اور یا قسم اٹھاوا دے بعد جڑی اللہ گل کرنا چاہ رہے اللہ اس گل دی اہمیت وعدے کرنا چاہ رہے. اللہ نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں اس شہر مقدس دی قسم ہے. شہر کیڑا؟ بعد نے فرمایا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی تے بعد نے فرمایا مدینہ طیبہ دی قسم اٹھائی.
حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ فرماتے نے کہ چونکہ سورۃ البلد مکے چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکے دی قسم اٹھائی. علماء نے سوال کیتا کہ مکہ افضل ہے یا مدینہ افضل ہے؟ آپ نے فرمایا قسم تے مکے دی ہے پر افضل مدینہ ہے. پوچھا کہ اگر قسم مکے دی تے افضل مدینہ کیوں ہے؟ فرمایا ادا جواب اگلی آیت مبارکہ چھے. سنیے قرآن اللہ نے مکے دی قسم کیوں اٹھائی اور اس تو بعد پھر میں آپ احباب نے دسا کہ رب نے قرآن چ باپ دی قسم کیوں اٹھائی اور او دے تو میں باپ دی عظمت دے حوالے نہ گفتگو دا آغاز کراں. اللہ نے رضا فرمایا ان اول بیت ودی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. میں ہے تے سیالکوٹ دا ماں مگر جدوں میں کدے سیالکوٹ ہوواں تو دوست ایک دوسرے نو ہی کہندے نے کہ آسی صاحب اج سیالکوٹ آ رہے ہیں کیونکہ میری زندگی باہر زیادہ گزر گئی. ہن بھی میں اوکاڑا پہنچنا ہے. رات بھی سیالکوٹ ہی تو پروگرام سن سارے نات خاں بیلی سارے نال ہی سن میرے. ہن میں اوکاڑا پہنچنا ہے تے یہ جڑے کیمرے والے نا انہاں نے تقریر میرے اوکاڑا پہنچو تو پہلے یوٹیوب تے اپلوڈ کر دینی. تو اوکاڑے والے نے ویکھ کے کہنا کہ آسی صاحب ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے شہر والے تواڈے کول بولو دے نہیں. تسی آئیو سارے اس سالے ثواب لئی. یقین کرو جنی واری تساں سبحان اللہ کہنا نا اونا ثواب ملک نصر اللہ صاحب نو پہنچنا ہے تے جڑے کم آئے او کرنا بھی چاہیے. میرا خیال ہے سیانے کہندے نے جدا کھائیے ادا گائیے. جدی امی نے دس کے بھیجا نا تو پلیا مصطفیٰ دے لنگر تے او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. نہیں تساں زور نہیں لگایا سارے بولو سبحان اللہ. میں جتنی دیر تو سٹیج پہ بیٹھا میں بیٹھے دیکھے کہ تسی سبحان اللہ نہیں فرما رہے. یہ مذہبی محفل سیاسی جلسہ نہیں ہے. اتھے سبحان اللہ اللہ اکبر الحمدللہ کوئی ایسے الفاظ بول دے رہو گے تو آڈے سبحان اللہ بولنا میرا یا شاہ صاحب دا قبلہ دا کوئی فائدہ نہیں ہونا. فائدہ مڑ تو آڈا یہ ایک باری سبحان اللہ کہیے نا تو جنت ایک درخت لگ جاندہ ہے. اج اینی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں جنت اپنا باغ لگا کے آیا. اور جدہ ڈی ایچ اے وچ یا جدہ بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ نکل آوے انہوں تے رات نیند نہیں ہوندی تے جدہ جنت چ باغ لگ جائے او دے نا خوش وقت کون ہو سکتا ہے. لہذا اپنے اپنے حصے دا سارے اچھا جے سبحان اللہ فرماؤ بھائی سارے فرماؤ سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا ان اول بیت ودی للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. پروردگار نے فرمایا مکے دی قسم کعبے دی وجہ تو نہیں اٹھا رہے آئے. عرض کی دی اللہ کے آؤ صفا مروہ دی وجہ تو قسم اٹھا رہے آئے. اللہ نے فرمایا ان صفا والمروہ من شعائر اللہ. فرمایا صفا مروہ پہاڑیاں میریاں نشانیاں نے انہاں دی وجہ تو بھی میں مکے دی قسم نہیں اٹھا رہے آئے. عرض کی دی اللہ کے آؤ مقام ابراہیم دی وجہ آئے. فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی. اللہ نے فرمایا مقام ابراہیم دی بڑی شان ہے اور او دی وجہ تو بھی میں مکے دی قسم نہیں چکدا. عرض کی دی اللہ مکے دی قسم دی وجہ کی ہے. فرمایا وَأَنْتَ عِلٌّ بِهَذَا الْبَلَدِ. فرمایا مازاغ دے نینا والیاں انہاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسماں چکنیاں پہ گئیاں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سیدی مرشدی. اللہ نے فرمایا میں نے قسم اس مکے شہر دی کیوں کہ ماہیا تو پہ وسنا ہے سونیا تو پہ وسنا ہے. تو قسم اس شہر دیئے جتھے ماہی وسے. پتہ لگیا جب تک نبی پاک مکے وس دے رہے رب مکے دیا قسمہ چکدا رہا. جدو تا سونا مدینے آ گیا ہے رب ہن مدینے دیا قسمہ پہ چکدا ہے کیونکہ قسم اس شہر دیئے جتھے یار وسے. اب میں قرآن پڑھا اللہ نے قرآن مجید فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. اللہ فرمایا مینوں قسم ہے گھوڑے دی جدو گھوڑا دوڑدا ہے فرمایا دے سانس جڑی ہوا آندی تے جاندی ہے. اللہ فرماندا مینوں اسامہ دے بوکے دی قسم ہے. اللہ فرماندا گھوڑا دوڑدا ہے او دا سم پتھر
تے لگ دے وچ چنگیاڑی اڑدی اللہ فرماندا مینوں چنگیاڑی دی قسم ہے اللہ فرماندا گھوڑا دوڑ دے پھر او دا سم زمین تے لگ دے وچ دھوڑ دے ذرے اٹھدے نے فرماندا مینوں نہ دھوڑ دے ذریاں دی قسم ہے عرض کیتی یا اللہ سارا جگ تیریاں قسماں چکے تے تو گھوڑے دے پیراں دیاں دھوڑاں دیاں قسماں چکنا ہے اللہ اکبر ہو کے ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم اے تے جانور ہے اللہ فرماندا نا نا اے عام جانور نہیں اے او جانور تے او گھوڑے نے جنہاں تے بیٹھ کے محمد دے یار تے محمد دے صحابہ جہاد کرن جاندے نے عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی گھوڑا ہی نا ہے تے جانور ہی نا اللہ نے رسالت فرمایا بلغادیات ذبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فعثرن به نقعا فبسطن به جمع اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سوم نال سوم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گوڑیاں نال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں سونی لگ دی ہے انہوں رب نو محمد دے پیران دی دوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی ایمیں نہیں رب فرمایا لا اقسم بہذا البلد منو قسم شہر مقدس دی پر یہ میرا عنوان نہیں میرا عنوان ہے اگلی آیت مبارکہ اللہ نے فرمایا ووالدین وما ولد قسم اٹھاواں دے بعد اللہ نے فرمایا منو قسم باپ دی قسم باپ دی یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں تو تے لم یلد ولم یولد دی عظمت والا ہے یا اللہ تو کیوں باپ دی قسم اٹھا رہے ہیں تیرا تے باپ نہیں خالق کائنات نے دسیا کہ میرا تے باپ نہیں میں پر تیرے باپ دی قسم چک کے دسنا چاہنا اس ابو دا حیا کریں دا رب بھی حیا کر دائی میری ملت نوجوانوں رب قرآن چ باپ دی قسم اٹھا رہے ہیں الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھو رب نے قرآن چ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری جدو آئی نا ابو دی واری تے اللہ نے قرآن چ فرمایا والد فرمایا مینوں قسم باپ دی ملک برادران شاہ جی قبلہ مینوں کو کہے نا آسی صاحب سمائک دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا مینوں کو کہے آسی صاحب استینڈ دی قسم اٹھاؤ میں نہیں اٹھاواں گا مینوں کو کہے آسی صاحب کرسی دی قسم اٹھاؤ اتا ممبر رسول ہے نا مجھے عام کرسی ہوئے تے مینوں کو کہے تے میں قسم نہیں اٹھاواں گا کیوں کیونکہ اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے اسی یا اللہ دی قسم چکنے ہاں یا کلام اللہ دی قسم چکنے ہاں تے یار جے اسی عام چیز دی قسم نہیں چک دے تے جدی قسم ہی رب اٹھاوے کوئی عام تے نہیں نہ ہوئے گا اللہ نے والد کہہ کے قرآن چ دسیا اس باپ دا حیا کریں ادھر رب حیا کر دئی باپ دی عظمت سنن والیو ایک باپ دے ختم شریف تے تشریف لگے آنے والو آؤ اس محفل دا پیغام اج لے جو باپ کائنات دی ایسی عظیم ہستی ہے ماں دی بڑی شان ہے عظمت وراء الورائے ماں دے قدمہ تھلے جنت ہے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے پر پڑھے لکھے اب آپ تشریف فرماؤ مینوں سچی دسو کدے غور کیتا جے او یار جڑی مائی دے قدمہ تھلے میری تے تیری جنت ہے او ساڈی ماں ساری زندگی روٹیاں تے ساڈے ابو دیاں پکاوے کپڑے ساڈے باپ دے دھوے جُتی ساڈے باپ دی پالش کرے تے یار جدے قدمہ تھلے ساڈی جنت ہے جدیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی جدی ساری زندگی ماں بھی نوکرانی بن کے رہے ماں بھی جدے سارے کام کر کے اپنے بختہ تے ناد کرے اس بابے دی کنی کو شان ہوئے گی باپ دی قدر پوچھنی کو میرے نبی کو لو پوچھے کونین دے والی صلی اللہ علیہ وسلم جب دنیا تے آئے نا تے میرے آقا علیہ السلام دے باپ دا سایہ سر تے کوئی نہیں 6 سال دی عمر ہوئی تے ماں بھی چلی گئی 8 سال دی عمر ہوئی
دادا جان چلے گئے گرامی قدر حضرات وہ جڑے قریبی رشتے سن نا انہاں دے بغیر میرے نبی نے ساری زندگی گزاری ایک دن سرکار پہاڑی دی چوٹی تے بیٹھے ابو جال دا گزر ہویا تے ابو جال لانتی نے میرے نبی دے متھے تے پتھر ماریا میرے نبی کریم علیہ السلام دے پیشانی تے پتھر لگیا خون دا فوارہ نکلیا نبی کریم روندے روندے کعبے وچ آ گئے شاہ جی کعبے والے ویکھ کے نا تے نبی پاک رو پے تے رو کے عرض کیتی انما اشکو بسی و حزنی الی اللہ عرض کیتی میں کنوں دکھڑے سناواں کعبے والے تینوں ہی سناواں آیا میں تینوں سناواں آیا نوجوانوں سارا دل کملی والے کعبے چ بیٹھ کے روندے رہے شام دا ویلا چاچا میر احمد دا شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی کعبے کولوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنیا ابو جہل نے مارے آئے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر وچ کمان ماری او دا سر پاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو پھڑ کے سینے نال لایا کہن لگے کملی والیا چپ کر جا میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑوا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میری ماں زندہ ہوندی کہ جو نکراں چ کلیاں بہ کے نہ روندا اج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوکی جی یتیم سمجھ کے نہ مار دے پر میں کی کراں اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں میاں صاحب فرما دینے باپ مرے سر ننگا ہوئے تے پیر مرنے بیڑا ویلا باپ مرے تے محمد بخشا اے مک جادا جے میلا باپ مرے تے محمد بخشا مک جاندا جے میلا چند دن قبل میرے قبیلی دوست انہاں دے باپ دا وصال ہویا میں فاتحہ پڑھن گیا میں تعزیت کیتی تے کہنے لگے آسی صاحب رب کعبہ دی قسم اج انج لگدا جویں آسمان تو علاوہ سر تے سایہ ہی کوئی نہیں تھوڑی دیر پہلے عید گزری نا تساں دیکھیا ہوے گا عید والے دن سارا زمانہ نویں کپڑے پا کے خوشیاں پہ منادا سی پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے قبرستان جا کے ماں تے باپ دی قبر تے بیٹھ کے پہ روندے سن انہاں نوں عید دے دن بھی خوشیاں نہیں ملدیاں انہاں نوں ماں پیاں دی یاد آندی میرے کو ایک بڑے نے جب بابا جی بیٹھے میں اپنی عادت دے مطابق بابا جی کو پوچھا میں کہ بابا جی اپنی زندگی دا کوئی تجربہ سناؤ بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب دکھاں چ گزر گئی غریب ماں باپ دا پتر سا دکھاں تے محنت چ گزر گئی پر شکر ہے رب دا پتر جوان ہوئے تے کوئی یورپ چلا گیا تے کوئی امریکہ ٹر گئے تے رب نے کوٹھیاں بھی دتیاں تے کاراں بھی دتیاں تے رب دے بڑے فضل ہو گئے میں پوچھا بابا جی دل دی کو حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب ساریاں پوریاں کر دیتیاں بڑے فضل رب دے پر میں ویکھیا تے بابے دی اکھے چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوے نا کدے ہن ماں ہوے کدے ہن ابو ہوے نا ہن ہوے کوٹھی چ جانا سارے نظری آندے نے ماپے نظری نہیں آندے او خوشیاں رب دے نا تے یاد ماپے آندے دکھ آ جائے تے یاد ماپے آندے میری ملت دے نوجوانوں تے جنہاں دے ہن انہاں دی قدر کرو نا انہاں دی قدر کرو کدھر باپ نو اونچا نہ بول بیٹھی میرے کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بابا اپنا پتر لے کے آیا تے نبی پاک نے بچے نو فرمایا جدوں تیرا باپ کھڑا ہوئے نا تے سامنے بیٹھی نا تے اپنے باپ دے اگے نہ ٹری کدھر تیرے باپ نو تیرا پیچھا نہ ہو جاوے کدھر باپ نو پیچھا نہ ہو جائے باپ کائنات دی اتنی عظیم ہستی اتنے پڑھے لکھے باپ تشریف فرماؤ کوئی ایک نوجوان بھی میں اٹھ کے دسے کہ آسی صاحب میرے کول گارنٹی ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی ہے گارنٹی کوئی ہے سرٹیفکیٹ کسی کول کوئی گارنٹی نہیں کوئی پیمانہ نہیں کوئی کسوٹی نہیں جدے تے پرکھ کے دسے کہ میرا رب راضی ہے کہ ناراض ہے پر سید عالم نے منو تے ایک کسوٹی عطا فرمائی ایک پرکھ
عطا فرمائی. سرکار نے ایک پیمانہ عطا کیتا, فرمایا رضا الرب فی رضا الوالد. امام بخاری الادب المفرد کے اندر حدیث پاک لکھی, میرے سید عالم نے ارشاد فرمایا جے تیرا سویرے اٹھ کے دل کرے اج میں دیکھا کہ میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے, تے صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ, جے ابو راضی ہے سمجھ خدا راضی ہے, تے جے ابو ناراض ہے تے سمجھ تیرا خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے, اور باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. اج یونیورسٹیز اور کالجز دے پڑھن والے نوجوان سانوں کہندے نے خطیب صاحب, مقرر صاحب, سکالر صاحب, تسی لوگ ممبراں تے بیٹھ کے ماپیاں دے تے بڑے حقوق بیان کردے ہو, تے کیا اولاد دے حقوق اسلام وچ نہیں ہیں؟ میرا باپ میرے کلاس فیلوز دے سامنے مینوں جھڑک مار دیندا ہے تے میری بےزتی جی ہو جاندی ہے. میرے واسطے اسلام دا کی حکم ہے؟ او ایک جملے چ میں ساری تقریر عرض کر دیواں. میری ملت دے نوجوانوں, جدوں باپ سختی کرے نا, جدوں امی غصے چ ہوے, ابو غصے چ ہوے, اس ویلے اپنی ماں تے باپ دی سختی نو ہس کے سر نیواں کر کے برداشت کر جانا, اینو وبالوالدین احسانا کہندے نے. او جڑا قرآن وچ بار بار اللہ فرما رہے نا وبالوالدین احسانا, تے جے نہیں تسلی تے میں پڑھاں قرآن بھائی سارے نہ بولو او سبحان اللہ بولے جدا دل کردا کہ سال حاجی جا رہے نے تے میں بھی اپنی امی نال حج کر کے آواں. میں دعا کرنا شاہ جی آمین فرمان سید زادے نے, یا اللہ جڑا اس تو اچھا بولے اگلے سال رمضان شریف دے سارے روزے مسجد نبی شریف وچ رکھ کے آوے. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. چار قرآن دی میں آیتاں پڑھیاں, ان چاروں آیات وچ اللہ نے اپنی عبادت دے بعد نال ہی ماپیاں دا ذکر فرما کے فرمایا بالوالدین احسانا, اپنی ماں تے باپ تے احسان کر. مکھ نہیں مکا دیواں, اللہ فرمایا انشکر لی ولوالدیک. اللہ فرماندا جتھے میرا شکر ادا کرنا ہے نا نال ماپیاں دا شکر ادا کر. قرآن وچ 3 آیتاں نے, علماء فرماندے نے کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جائے, ایک حصے تے نہ کیتا جائے, تو او جڑے حصے تے عمل کیتا نا اللہ او بھی قبول نہیں کردا. پہلی آیت فرمایا اقیم الصلاۃ و آتوا الزکاۃ, فرمایا نماز قائم کر تے زکات ادا کر. نماز پڑھے زکات دا منکر ہو جائے نماز قبول کوئی نہیں, زکات دے نماز دا منکر ہو جائے زکات قبول کوئی نہیں. دوسری آیت اطیعوا اللہ و اطیعوا الرسول, فرمایا اللہ دی بھی اطاعت کر تے رسول دی بھی کر. ایک دی کریں دوسرے دی منظوری نہیں جب تک دونوں دی نہ کریں. تے تیسری آیت فرمایا انشکر لی ولوالدیک, میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر. رب دا لاکھ بار کریں, ماں پیاں دا نہ شکر ہو گئے ہو. رب فرماتا میں اپنا کیتا بھی قبول نہیں کرنا جب تک انہاں دے در تے نہ جھک جائیں, انہاں دی بارگاہ چ نیواں اپنا سر, اپنی زبان, اپنے لہجے نیویں نہ رکھیں, اپنی آواز انہاں دی بارگاہ چ نیویں نہ کریں. گرامی قدر حضرات, رب قبول نہیں کردا. اے حاجی جا رہے نا حج کرن واسطے, سیالکوٹ ایئرپورٹ تے کھلو جائیو تے جدوں کو حاجی آوے تے پوچھا جی حاجی صاحب او سرٹیفکیٹ, او سند, او گارنٹی کارڈ تے دکھاؤ جیڑا حاجی صاحب تانوں سعودی عرب والے دیتا ہے کہ جاؤ حاجی صاحب بڑے لکھ روپے تساں خرچ کیتے تہاڈا حج قبول ہے. حاجی صاحب کہن گے کوئی گارنٹی نہیں, کوئی سند نہیں, کوئی سرٹیفکیٹ نہیں, اے رب نو پتہ قبول ہے کہ نہیں. پر آ مدینے دے تاجدار نے تین مہینے کی گارنٹی عطا فرمائی. سید عالم نے فرمایا جیڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے, ذرا دل تے کنا نہ سنیا جائے, اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات چوکاں چ کھلو کے یاراں نال ہوٹلنگ کرے, یاراں دے نال تے او فاسٹ فوڈ کھاوے پر ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں, تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھا ہی نہ کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے.
اس نوجوان دی گل نہیں، او دی گل ہے جڑا صبح اٹھے تے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے، انہوں ابو نو ویکھ کے خوشی ہوے۔ تیرے میرے نبی نے ارشاد فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دے۔ کعبے گیا تیرا حج خبر قبول نہ ہوئے، پر باپ دا چہرہ ویکھ کے جڑا مسکرا دے وے، میں اس نبی دے فرمان دا مفہوم عرض کر رہا ہوں جس نبی دی زبان تے رب بولدا ہے۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے، میرے آقا فرمانو 2 حجاں دا ثواب۔ ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے، میرے نبی فرمان 3 حجاں دا ثواب۔ اور باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز باپ نو 4 باری ویکھے، سید عالم نے اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو؟ فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے؟ فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر، رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر، کر یا نہ کرے مرضی تیری ہے۔ آؤ میں دیتے بڑی معروف حدیث سنانا۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ نا ایک نوجوان آیا تے آ کے عرض کردا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ چ ایک مقدمہ ایک کیس لے کے آیا۔ سید العالمین صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹا سوال کی، عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلاؤ تو ذرا ابو نو سمجھاؤ، میں باپ دا مقدمہ لے کے آیا۔ نبی پاک نے اپنی نگاہ رحمت اٹھا کے دیکھا کہ محمد عربی دی بارگاہ اقدس دے اندر باپ دا مقدمہ، باپ دی شکایت۔ پھر بھی میرا نبی عدل تے انصاف والا نبی حضور نے فرمایا بیٹا اپنی شکایت بیان کر۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہاں، میری بیوی بچے نے، میں جدو کمائی کر کے لے آنا تو میرے ابو جی میرے پیسے تے میری تنخواہ جو کچھ پیسے رکھ لے دے، ابو نو بلاؤ تے ابو نو سمجھاؤ کہ میرے بھی اخراجات نے، میں بھی جوان ہاں، میرا بھی گھر ہے، میری بیوی بچے نے، تے میرے کول ہن پیسے نہ مانگیا کرن، میرے کول گنجائش نہیں، ذرا میرے ابو نو بلا کے سمجھاؤ۔ نبی کریم علیہ السلام نے صحابہ نو فرمایا کوئی اس نوجوان دے باپ نو جان دے؟ ایک صحابی نے اٹھ کے عرض کی تھی جی یا رسول اللہ میں دے پنڈ نو جاننا، مدینے تو دور دا گاؤں ہے، اتھے دے بابا رہندے نے۔ فرمایا بابے نو بلا کے لیا تو انہوں کہتے انہوں کملی والے پہ بلاندے نے۔ اس صحابی جا کے دروازہ کھڑکایا نا تے بابا وڈیرا جا لاٹھی ٹیک دا کمر چھکی تے ہاتھ تے لاکھوں دا کمبے تے آ کے تے کہنے لگا جی آکھیا تینوں مدینے کملی والے پہ بلاندے نے۔ اتنے احباب تشریف فرماوا جدو عمرے دا ٹکٹ نکل آوے محفل وچ اودی کدے خوشی ویکھی جے؟ جنہ دیا حج دیاں درخواستاں منظور ہوئیاں او دیگاں پکا کے تقسیم کر دے لوگاں نو کہندے نے سانو کملی والے بلایا۔ او یار جدی حج دی درخواست 1500 سال بعد نکلی او کہندا مینوں نبی نے بلایا ہے، تے جدا دروازہ کھڑکا کے صحابی آکھے چل تینوں کملی والے پہ بلاندے نے، او دی خوشی دا کی عالم ہوے گا۔ او بابا نالے دوڑدا مدینے وال تے نالے روندا کہتا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس ماہی منوں بلایا جے، منوں کملی والے بلایا۔ بابا روندا مدینے دی گلیاں چ مسجد نبی شریف دے دروازے چ آیا تے آواز دے کے پکار کے کہندا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے نبی نے بابے نو قریب بلایا، بابا قریب آیا نا تے عرض کردا یا رسول اللہ مینوں کیوں یا رسول اللہ مینوں کیوں بلایا؟ سونیا مونا رستیاں تو صدقے جاواں جتھوں تیرا پیغام گیا۔ میرے نبی نے نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان کون ہے؟ بابے نے جدوں پتر دے چہرے وال ویکھیا میرے جملے تے ذرا غور کریو، بابا ویکھ کے نا تے مسکرا کے کہنے لگا کملی والیا اے میری جان ہے، اے میری جان ہے۔ حضور نے فرمایا پتر آ جڑا تیرا پتر ہے نا پھر آج محمد دی بارگاہ تے تیری شکایت کرن آیا۔ اجے نبی کریم بابے نے ہم کلام ہوئے تھے اچانک جبریل آگے تھے، جبریل عرض کی تھی یا رسول اللہ مقدمہ بعد جو سنیا جے اللہ فرماندا ہے کہ اس بابے نے اج جدو گھروں ٹریا نا پیغام تہاڈا ملیا تے مدینے تک آمن تک انہیں اپنے دل وچ کو عربی دے شعر اپنے پتر دے دکھڑے چ پڑے نے، اس بابے نو کہو پہلے وہ دکھڑا سنا۔ کون ہے والی نے فرمایا بابا سنیا تو کوئی شعر لکھنے اپنے پتر دے غم وچ؟ بابے دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے؟ فرمایا کیوں؟ کہنے لگا سونے او شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے، اجے تے میرے دل چ دکھڑے نے تے سونیا تینوں انہاں دی بھی خبر ہو گئی۔ فرمایا بابا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار دی سنا دے وے۔ اللہ الغیوب دا محبوبہ گرامی قدر حضرات میرے نبی نے فرمایا بابا دکھڑا سنا۔ بابا ہن عربی دے شعر پڑھدا سنیے، میں پنجابی چ آسان کر کے عرض کراں۔ بابے نے کملی والے دی بارگاہ چردگی دی کملی والے جدوں میں جوان ہویا میرے ماں باپ نے میری شادی کی تھی، ہر ماں باپ دی طرح میں بھی
दुआवां करदा रहा या अल्लाह मैनू एक पुत्र दे दे मेरे बड़े पे दा सहारा दे दे मैनू एक पुत्र अता कर दे इस एक पुत्रा दी दादी होंदी आखन लोग सियाने ए मेवा नबियां भी मंगे कर कर उजर बहाने बाबा अर्ज करदा कमली ही वाले आओ अद्धी रात लुट के दुआवां करदा रहा अर्ज करदा साईं अल्लाह पुत्र दे दे अल्लाह ने मैंने पुत्र अता कर दिता अर्ज की सोने आओ ये बच्चा दुनिया से आया मेरी जिंदगी बन गया ये मेरी जान बन गया कमली वाले हसदा सी मैं हसदा सा ये रोंदा सी मैं रोंदा सा सारी सारी रात मैं दे सालाने बह के गुजारियां कमली वाले आओ अपने मुंह च लुकमे निकाल के ते मुंह च डालदा रहा ए मक्के ते मदीने दे पहाड़ गवान सोने मैं सारा सारा दिन इनू कदियां ते बिठा के फिरदा रहा अर्ज कीती सोने कदे ए बीमार हो जांदा सी इदी मौत दे खौफ नाल मैं जूता ही मर जांदा रहा अर्ज कीती सोने बड़े चावां नाल इनू पालदा रहा ओ वेला भी आ गया एदी कमर सीधी हो गई मेरी कमर झुक गई एदे वाल काले हो गए मेरे वाल चिट्टे हो गए एदे ते जवानी दी बहार आ गई मेरे ते बड़े पे दी खजाएं आ गई अज कमली वाले आओ ए पुत्र ने जोगा हो गया है नबी दी बारगाह च मेरियां शिकायतां बयान करदा है अर्ज कीती सुनिया दसो की शिकायत करदा है फरमाया सुनिया तो अपने पुत्र दी तनख्वाह रख लेना है बाबे दी चीखां निकल गईयां अर्ज करदा मालदार दे नैना वाले आओ न वडेरा हो गया कमान जोगा नहीं रहा न सुनिया मदीने वाला नबी कहता है जदों बेटियां ते बहना भूबे आ जान उन्होंने खाली ना भेजे आज अर्ज की सोने एदियां बहना मेरिया बेटियां आउंदियां ने एदियां फुफियां मेरिया बहना आउंदियां ने मैं इन्हें जोगा नहीं कमा के कुछ दे सका सोने दी कमाई जो थोड़े जे पैसे लैके एदियां ते अपनियां बहना नूं दे देना वा अर्ज की सोने पर पुत्र नबी ने मेरिया शिकायतां करदा है मेरे नबी आका दी अखां दे अथरू आ गए सहाबा धाड़ा मार के बाबे दा दुखड़ा सुन के रोन लग पे नबी करीम उठ के खड़े हो गए ओ नबी जरा पत्थर मारन वाले नु दुआवां देंदा है उस रहमतुल लिल आलमीन नबी ने उस नौजवान दे सीने ते मुक्का मारिया मुक्का मार के मेरे नबी फरमान लगे कि मोहम्मद की अदालत का फैसला सुनना ही फरमाया सुन मेरा फैसला अंत व मालुक अली अबी का फरमाया जी मैं तू अपने बाप दा है तेरा माल भी तेरे बाप दा अंत व मालुक अली अबी का अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर नाराए रिसालत ताजदारे खत्म नबुव्वत नाराए हैदरी अंत व मालुक अली अबी का फरमाया जिवें तू अपने बाप दा जा तेरा माल भी तेरे बाप दा है मेरी मिल्लत दे नौजवानों अपने घरां दे अंदर अपने वेड़ियां दे अंदर जरा तवज्जो करो अपने जे तुसी चाहते हो ना दिलां दा सुकून ते कुलिया एक के अपने वेड़ियां दा माहौल नबी दे वेड़े वाला बना लो यकीन करे जे दुनिया कब्रों हशर दी कामयाबियां मिल जावणगियां अबू दे सामने ऊंचा ना बोलिया जे अपनी मां दे सुबह कदम ते अबू दे हाथ चुमिया करो सारी जिंदगी मौजा करोगे अच्छा लो आखिर ते नबी बड़ी सारी दोस्तां दी काफी सारे मैनू बार बार पैगाम मिले ये भी कह रहे ने कि घर वाले भी कहते हैं कि आखिर ते सैयद कायनात राहत कल्ब मुस्तफा नूर दीता मुस्तफा शहजादी कौनैन मखदूम कायनात मखदूम उम्मत हजरत सैयदा तैयबा ताहिरा हजरत सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह तआला अलैहा रज़ियल्लाहु तआला अन्हा दियां वो आखिरी 4 वसीयतां सुना दियो तो आप दी अजमत ते वराउल वराए अगर अर्ज करिए वक्त दरकारे आओ आखिरी वक्त ये भी बाप दी शान है जब नबी पाक ने दुनिया तो पर्दा फरमाया ना ते लोगां दे सहाबा दे दिल दी दुनिया ही उजड़ गई
میں کتاباں چ پڑھیا کہ جڑے صحابہ کھڑے سن وہ بیٹھ نہ سکے تے جڑے بیٹھے سن اٹھ نہ سکے. کئی صحابہ نبی کریم دے وصال دی خبر سن کے فوت ہو گئے. حضرت بلال حبشی دی حالت ہو گئی کہ آپ سارا دن مدینہ دی گلیاں چ روندے پھردے سن تے نکے نکے بچیاں نو سینے لگا کے فرماندے سن بچے ہو کدھر میرا ماہی ویکھیا جی. حضور دا نام سن کے بچے رون لگ پیندے نے تے بلال رو کے فرماندے نے جے کسے نو حضور نظر آئے تو مینوں بھی وکھایا جے. حضرت صدیق اکبر دی حالت ہوگی کہ سارا دن مدینے دے باہر کھڑے رہندے نے. شام ویلے گھر آ کے روندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا جے تے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا ہور کسے راہ چ میرا ماہی واپس آ جاوے. او اونٹنی جدا نام غدبا سی. حضور دیاں دو اونٹنیاں بڑیاں مشہور نے غدبا اور قصبہ. غدبا اونٹنی دا میرے نبی نہ اتنا پیار سی کہ حضور دا جدو پردہ کیتا حضور قبر انور چ گئے تے او 3 دن نبی پاک دی قبر کول بیٹھی رہی نہ کچھ کھاوے تے نہ کچھ پیوے. حضور نظری نہ آئے تے انہیں مدینہ دے کنویں چ چھلانگ مار کے جانو قربان کر دیتی. حضور دا گدا یا فور جدت حضور سواری فرماندے سن 3 دن نبی پاک نو مدینہ دی گلیاں چ ڈھونڈدا رہیا. سرکار نظری نہ آئے تے انہیں مدینہ دی دیواراں نو ٹکرا مار مار کے جان قربان کر دیتی. سچی دسو جے حضور دے غلاماں تے جانوراں دا آ حال سی نبی دی بیٹی دا کی حال ہویا ہوے گا او جڑی بابا دے بغیر ایک دن نہیں سی گزار دی. ایک گھڑی نہیں سن بابا جی دے بغیر گزار دے. اس رسول اللہ دی شہزادی دا کی حال ہویا ہوے گا. یاد رکھیو سیدہ زہرا پاک نبی پاک تو بعد صرف 6 مہینے زندہ رہیاں. اور اے بھی یاد رکھیو سیدہ کائنات کو دنیا تو وڈیری ہو کے نہیں گئیاں. جدو حضرت سیدہ زہرا پاک دنیا تو وصال کیتا اس ویلے آپ دی عمر مبارک تقریباً 24 یا 25 سال سی. این جوانی چ سیدہ زہرا پاک دا وصال ہویا تے وصال دی ہور کوئی وجہ نہیں. ایک کی وجہ ہے کہ بابا دا وچھوڑا ہی برداشت نہیں ہویا. 6 مہینے زندہ رہیاں اور 6 مہینے دن بھی رونا تے رات بھی رونا. ادھی رات ویلے آ کے نبی پاک دی قبر نو کلاوا مار کے کہہ دیا بابا یہ تہاڈے بعد میری زندگی لمبی ہو گئی کہ میں کیویں جیواں گی میرے کولوں نہیں جیا جانا. عورتاں آ کے کہہ دیا سیدہ کیوں انہاں رودیاں ہو تے آپ فرما دیاں لوگو جڑا غم مینوں لگ گیا نا وہ غم کدے دن نو لگے تے دن بھی رات بن جاوے. سیدہ زہرا پاک دن بھی روندیاں رات بھی بابا بابا کہہ کے روندیاں. بیمار ہو گئیاں. مولا علی المرتضیٰ پریشان حسنین کریمین پریشان نے. گرامی قدر حضرات مولا علی المرتضیٰ تے آ کے عورتاں آ کے کدے کہہ دیا نے سیدہ یا تے صبح رویا کرو یا رات رو لیا کرو تہاڈے رومن ساڈے کلیجے پھٹ جانے نے. تے آ فرما دیاں نے لوگو میرے غم دا تہانوں پتہ نہیں نا. لوگ کہندے نے سیدہ تھوڑا رویا کرو تے آپ رو کے فرما دیاں لوگو میں کتھوں سکھ لے کے آواں جنہاں نو ویکھ کے آرام ملدا سی او ماہی ٹر گئے نے او محبوب ہی ٹر گئے نے. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے نے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چک مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرام. نوجوانوں تیرا رمضان شریف دا دیاڑا آیا مولا علی فرما دے میں گھر آیا ہوں اج ویکھیا 6 مہینے دے بعد سیدہ زہرا اپنے بیڑے دی صفائی پیاں آپ کردیاں پتراں نو غسل آپ کرا رہیاں کھانا آپ بنا کے حسنین نو کھلا رہیاں. مولا علی فرمان لگے زہرا اج میں بڑا راضی ہوں اج تہاڈی طبیعت سنبھل گئی ہے. سیدہ مولا علی نو کمرے چ لے گئیاں فرمان لگیاں ذرا پتراں نو نانے دے روزے تے بھیجیا جے میں 2 ضروری گلاں کرنیاں. مولا علی نے فرمایا پترو جلدی جاؤ جا کے نانے دے روزے تے ماں دی دعا کر کے آؤ. حسنین روزے باہر چلے گئی. سیدہ دی طبیعت نصاب ہو گئی. مولا علی دی گودی چ سر ایک دے سر رکھے آؤ رو کے کہن لگیاں مولا علی اج ادھی رات ویلے میری اکھ لگ گئی میرے بابا میرے خواب دے آ گئے میں بابا نے جفا مارے ہو عرض کی تھی بابا دیا نالج نہیں کری دو دن بھی روتی رات بھی رونے
بابا یا میرے کلی آ جاؤ یا مینو نال لے جاؤ کملی والے پھڑ کے سینے نال لایا فرمایا بیٹی رونا ہو یہ دل تیرا نہیں لگتا دل میرا بھی نہیں لگتا عرض کی تھی مولا علی میرے بابا نے فرمایا زارا بیٹی رونا میں سارے نبیوں نال لے کے تیری روح دا استقبال کرنے آیا اج روزہ جنت کٹھے افطار کران گے سیدہ نے ہاتھ جوڑ لے فرمان لگیاں مولا علی اج میری آخری رات ہے میں اپنے بابا کل ٹر چلی ہاں مولا علی رو کے فرمان لگے زارا اج نکے نکے بچے نے نبی دا بھی چھوڑا نہیں بھولے آؤ اپنے جان دیا گلا نہ کر فرما دیا کی کراں بابا بغیر دل نہیں لگدا ہاتھ جوڑ کے فرمان لگیاں ویلا تھوڑا رہ گیا میرے بعد میریاں چار وصیتاں پوریاں کر دے آج مولا علی نے رو کے فرمایا زارا بولو نوجوان پہلی وصیت ویلا آیا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے عرض کر دیا مولا علی زندگی کٹھیاں گزری علی تو آدھے بچن دیوان ادھے خدمت کوتاہی ہوئے اپنی زارا نو معاف کریا جے کدے آواز دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے مینوں یہ بھی معافی دیا جے نالے رو کے فرمان لگیا مولا علی اپنی بیوی سمجھ کے معافی نہ دیا جے بچیاں دی ماں سمجھ کے معافی نہ دیا جے مینوں محمد دی دھی سمجھ کے معافی دیا جے مولا علی نے رو کے فرمایا زارا اجریاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں دوسری وصیت ویلا آیا عرض کر دیا مولا علی میرا جنازہ رات نو لے کے جایا جے میرا جنازہ کوئی ویکھے نہ ہو میں پردے دیوار ساواں تیسری وصیت ویلا آیا کلیجہ پھٹ جاندا ہے سیدہ زارا نے ہاتھ جوڑ لے کہن لگیاں مولا علی ٹر چلی جنہ دیاں ماواں بچپن جو چھڑ جاندیاں نے او پتر نکراں چ بے بے روندے نے او دنیا دیواراں نال لگ کے روندیاں نے میں ٹر چلی تیرا حسن روے نا تیرا حسین روے نا میری زینب روے نا میری کلثوم دا خیال رکھے آ جائے پتہ نہیں تو سنگل دفن کفن چ لگ جانا ہے میرے شہزادیاں کو کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی ہوں کربلا دی دھوڑ زلفاں چ پانی ہے میں جاندی واری غسل کرا کے زلفاں سوار چلیاں میں جاندی واری بیڑا صاف کر چلیاں مولا علی چیخا مار کے روئی جا رہی چوتھی وصیت ویلا آیا ہاتھ جوڑ کے کہن لگیاں ٹر چلیاں علی زندگی کٹھیاں گزاری ہے تواڈے بچیاں دی ماں جدوں میں ٹر جاؤں مینوں بھول نہ جایا جے اپنی فاطمہ دی قبر تے اوندے جاندے رہیا جے مولا علی نے بھی ہاتھ جوڑ لے فرمایا تو نبی دی شہزادی سے نہ فقیر جا بندہ تیریاں خدمتاں نہیں کر سکیا زارا جاندی واری معافی دے دے کملی والے نو علی دیاں شکایتاں نہ لاویں میرے نبی نو میرا سلام عرض کر دیویں سیدہ بھی رو رہی مولا علی بھی رو رہی ادھر حسنین بھی روندے آ گئے کہن لگے اماں اجے جائی نہ مولا علی نے پترا نو سینے نہ لگا لیا فرمایا روندے کیوں عرض کی تھی بابا نانے دے روندے تے جا رہے ساؤ دو سونیاں شکلاں نظری آئیاں انہاں آکھیا جلدی جاؤ جا کے ماں دیکھ لو ماں ٹر چلی جے اساں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لینے آئے حسنین رودیا ماں دے قدماں تے ہونٹ رکھے سیدہ دی روح برباد کر گئی میاں صاحب فرماندے نے ماں والے ماما دے کھلے اس ہے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپ کر جاؤں دے
نبی کریم علیہ الصلوۃ والسلام دی شفقت و صدقہ اللہ محروم ملک محمد رسول اللہ صاحب آوان اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، انہاں دی اولاد نو اللہ ہمیشہ اپنی رحمت دے سائے نصیب فرمائے، انہاں دے برادران عزیز و قربانوں اللہ ہمیشہ صبر جمیل دی توفیق عطا فرمائے، انہاں دی نیکیاں دا بہترین اجر کثیر اللہ عطا فرمائے، آمین واخر دعوانا سامعین گرامی قدر، تمام احباب سے التماس ہے کوئی دوست اٹھے گا نہیں۔ سامعین حضرات، سیالکوٹ کی دھرتی پہ عزت مآب محترم رانا طارق محمود صاحب شہید رحمت اللہ علیہ، جن کی عظیم شخصیت جتنی بھی ملاقات ہوئی آج تک وہ ہمارے دل میں ہیں، ان کا چہرہ ہمارے سامنے ہے، سخی باپ کا سخی بیٹا، اللہ تعالیٰ ان کی قبر پہ بھی کروڑوں رحمت عطا فرمائے۔ اور آج کے ہمارے مہمان خصوصی چیف گیسٹ رانا چودھری رانا عارف اقبال ہرناز صاحب آپ تشریف لائے ہیں۔ آپ بھی اسی کرب سے گزرے، 15 تاریخ آپ کے لیے قیامت خیز تھی، آپ کے والد گرامی عظیم باپ جن کی دعاؤں کا صدقہ رانا طارق صاحب کو رنگ لگے، ان پہ کرم ہوا۔ رانا محمد اقبال ہرناز صاحب الحمدللہ ہر دل عزیز شخصیت ہمیں داغ مفارقت دے گئے، اللہ پاک ان کی قبر پہ بھی کروڑوں رحمتیں عطا کرے۔ رانا عارف صاحب سے تعزیت ہے، میں پورے مجمع سے التماس کروں گا کہ اس عظیم شخصیت کے لیے بھی تمام دوست ایک مرتبہ ہم شریف 3 مرتبہ قل ہو اللہ شریف پڑھ کے ان کے لیے فاتحہ خوانی کریں، تاکہ ہم بھی رانا صاحب کے والد گرامی کے ساتھ ان کی دعاؤں میں شامل ہو سکے۔ تمام دوست ہاتھ اٹھا کے دعا مانگیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، ایاک نعبد و ایاک نستعین، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد، اللہم صل علی سیدنا محمد، اللہم صل علی سیدنا محمد مبارک وسلم علیہ۔ مالک الملک، جو کلام پورے مجمع نے پڑھا ہے اے سید عالم کے تصدق میں قبول اور منظور فرما، آقا نعمت کی بارگاہ میں پیش کرتے قبول فرما، بالخصوص آقا کی آل اطہار ازواج پاک صاحب رسول کے تصدق میں رانا عارف صاحب کے عظیم بابا رانا اقبال صاحب کی بخش و مغفرت فرما، ان کے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، اپنے محبوب کے صدقے جو خدمت خلق کی اجر عظیم عطا فرما، ان کی روح کو مقام لیجین عطا فرما، رانا عارف صاحب اور ان کی پوری فیملی کو صبر جمیل عطا فرما، صلی اللہ تعالیٰ خیر کر کے محمد صاحب اجمعین۔ ختم پاک ہوگا، دعا ہوگی، سب دوست کھانا کھا کے جائیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل یا ایہا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، الصراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، آمین۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم، إن رحمة الله قريب من المحسنين،
وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وأصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم اے پروردگار عالم یا قاضی الحاجات یا مجیب الدعوات یا رافع الدرجات یا حل المشکلات یا مسبب الاسباب یا شافع الامراض یا دافع البلیات یا خیر الحافظین اے بار الہ تیری بارگاہ اقدس کے اندر جو بھی کلمات طیبات میں پڑھے جو شاجین قبلہ نے پڑھے افضل صاحب نے پڑھے تمام احباب نے جو بھی کلمات طیبات پڑھے گھر والے نے لنگر اور دیگر اہتمام کی تھے تیری بارگاہ اقدس کے اندر رسول عربی صلی اللہ علیہ وسلم دے وسیلہ جلیلہ نے پیش کرنے قبول فرما نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے بارگاہ بے کس پناہ دے اندر عاجزانہ غلامانہ یتیمانہ ہدیت و تحفہ تک پیش کرنا یا رسول اللہ اپنے غلاموں دی طرفوں تحفہ قبول فرماؤ الہی نبی کریم علیہ السلام دے وسیلہ جلیلہ دے نال تمام انبیاء کرام علیہ السلام حضور علیہ السلام دے والدین کریمین طیبین طاہرین سرکار علیہ السلام دے اباء و اجداد نبی پاک دے بیٹے بیٹیاں خصوصاً حضور سیدہ زہرا پاک آپ دی اولاد پاک آل طہار اور نبی پاک دے بیٹے بیٹیاں نواسی نواسیاں ازواج مطہرات صحابہ صحابیات تابعین تبع تابعین دی برکت پیش کرنا قبول فرما اے مولا کائنات نبی پاک دی امت دے تمام اولیاء کرام حفاظ کرام علماء کرام ائمہ مجتہدین کرام مشایخ اعظام شہداء کرام خصوصاً حضور غوث اعظم حضور شہنشاہ نقشبند حضرت سیدنا مجدد الافسانی اعلی حضرت سلسلہ ہائے چہار دے تمام بزرگان و مشایخ اس پورے علاقے دے تمام اولیاء کرام دی بارگاہ پیش کرنے مولا قبول فرما کے بلندی کے درجات فرما اے مولا کائنات اس کلام اس دام اس محفل دا ثواب جناب ملک نصر اللہ عوام صاحب دی روح پر فتوح نو پیش کرنے مولا قبول فرما کے انہاں دے درجات دی بلندی فرما انہاں دی قبر تے بے بہار رحمت دا نزول فرما اے مولا کائنات انہاں دی زندگی دی نیکیاں قبول فرما کے اپنی شان تے ذات دے لائق اجر کثیر عطا فرما رانا محمد اقبال ہرنا صاحب وصال کر کے الہی انہاں دی روح نو بھی دے ثواب پیش کرنے نبی پاک دا صدقہ قبول فرما کے انہاں دی بھی بلندی درجات فرما اے مولا کائنات نبی کریم علیہ السلام دا صدقہ قیامت نو مرحوم ملک نصر اللہ صاحب جناب رانا اقبال صاحب اور دیگر تمام اس خانوادے دے مرحومین الہی تمام دیتے اپنی خاص رحمتہ دا نزول فرما اسی جتنے حاضرہ مولا ساڑھے جتنے خبیش و اقربا چلے گئے اہل خانہ دے جتنے خبیش و اقربا چلے گئے انہاں دی ارواح نو دا ثواب پیش کرنے قبول فرما نبی کریم علیہ السلام دی جمعی امت رو پیش کرنے مولا قبول فرما کے تمام دے درجات اپنی شان تے زیادہ لگ بلندی عطا فرما اے مولا کائنات نبی کریم علیہ السلام دا صدقہ جناب ملک صاحب نواز صاحب دے بھی جتنے عزیز و قربا انہاں دی اہلیہ اور دیگر وصال کر کے انہوں نے پیش کرنے قبول فرما نبی پاک دی جمیع امت نو آدم علیہ السلام تو لے کے قیامت دے آخری مومن تک ساریاں دی روح وچ ثواب پیش کیتا قبول فرما اے مولا کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ قیامت نو ملک صاحب نو سانو ساڈے مرحومی نو نبی پاک دے جنت تھلے جگہ نصیب فرما سید عالم صلی اللہ علیہ وسلم دے ہتھوں حوض کوثر نصیب فرما پل صراط تے اپنے محبوب دی رحمتاں دے سہارے نصیب فرما اے مولا کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ قیامت نو اپنے محبوب دی شفاعت کبرا نصیب فرما پل صراط تے جدو ڈول جائیے اپنے محبوب دی رحمت دے سہارے نصیب فرما میزان تے جدو عمل تو لے جان ساڈے جرماں تے عیباں تے اپنی رحمت دی پردہ پردہ پا کے تے دائیں ہاتھ وچ نامہ اعمال نصیب فرما جنت دے اندر اپنے محبوب دا قرب تے اپنے محبوب دی سنگت نصیب فرما اے مولا کائنات ملک نصر اللہ صاحب دے برادران انہاں دے صاحبزادگان اور عزیز و اقربا ان چاپس چ اتحاد اتفاق محبت دی ہمیشہ دولت نصیب فرما اے مولا کائنات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ویڑے دا صدقہ اما حلیمہ دے محل دا صدقہ انہاں دے ویڑے تے بنیرے تے ڈیرے نو صدا شاد آباد فرما اے مولا کائنات نبی کریم علیہ السلام دا صدقہ اپنی رحمت دے سہارے ہمیشہ نصیب فرما صبر جمیل دی توفیق عطا فرما انہاں دے بیٹے سلمان صاحب نو انہاں دا بہترین جانشین بنن دی ہمیشہ توفیق عطا فرما اے مولا کائنات رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ اس محفل دے تقدس دا صدقہ بے اولاداں نو نیک تے صالح اولاد عطا فرما تے تیرے محبوب دے بچپن تے بچیاں دا واسطہ ساڈیاں اولاداں نو بھی نیک
اتصال زندگی نصیب فرما اولاد نو اپنے والدین دی فرما برداری دی ہمیشہ توفیق عطا فرما وڈیاں نو چھوٹیاں نال شفقت چھوٹیاں نو وڈیاں دے ادب دی توفیق عطا فرما مولا کائنات بیماروں نو صحت کاملہ عاجلہ نفع عطا فرما دکھیاں تو دکھ دور فرما تینو تیرے محبوب دے سجدے دا واسطہ سانو پنج گانا نماز با جماعت مسجد ادا کرن دی توفیق عطا فرما نبی پاک دی دعاواں دا صدقہ ساڈیاں دعاواں نو قبول تے مستجاب فرما رسول عربی صلی اللہ علیہ وسلم دے گنبد خضرا دی بیت اللہ دی ہر سال بار بار زیارت حاضری عمرت حج نصیب فرما اسی جتنے قدم چل کے آئے جتنے قدم چل کے جاواں گے ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرما ملک پاکستان دی خیر فرما اس ملک نو امن دا گہوارہ بنا اندرونی برونی خلفشار تو محفوظ فرما شریرہ دے شر تے حاسدی دے حسد تو محفوظ فرما یا اللہ فانصرنا فانک خیر الناصرین یا اللہ وافتح لنا فانک خیر الفاتحین یا اللہ واغفر لنا فانک خیر الغافرین یا اللہ وارحمنا فانک خیر الراحمین یا اللہ وارزقنا فانک خیر الرازقین یا اللہ واحفظنا فانک خیر الحافظین یا اللہ واہدنا ونجنا من القوم الظالمین وڈیاں مہراں والے سائیاں رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ میں انا تے تلک نہ رستہ کیویں روے سنبھالا تھکے دیون والے بہتے تو ہاتھ پکڑن والا فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی الہ بحق بنی فاطمہ کے برقول ایمہ کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول من دوستو دامان آل رسول کریمہ ببخشائے برحال ماں کے حسد مسیرے کمند ہوا نداری وغیرز تو فریاد رس تو ہی آسیاں را خطا بخش بس وَأُفَبِدُ عَمْرِ إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ الہی نبی پاک دی دعاواں دا صدقہ دعاواں قبول فرما وصلی اللہ تعالی علی نبی المختار نور الانوار محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.